وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءت سكرة الموت بالحق آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا مكين قلوب المؤمنين. سامعین السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت والثناء بعد. عاجزانہ دعا ہے رب العالمین جل شانہ ناچیز نو نفس و شیطان تو کامل پناہ بخشے، کامل ایمان تے موت عطا فرماوے، صبر اور شکر والی زندگی بخشے. دوستو، موضوع سابقہ چل رہا ہے موت کے حالات. پہلی قسط دی بیان ہوئی، وہ صرف پہلی قسط دے اندر موت دی یاد دے متعلق بیان کیتا سی. اس وچ ضمناً موت دی سختی اور شدت دا بیان بھی آیا سی، لیکن تھوڑا اج جناب دے سامنے موت دی کیفیت اور شدت دے متعلق بیان کرانگا. اللہ تبارک و تعالی سانو صدقہ پاک نبی صلی اللہ علیہ وسلم دا معافی عطا فرماوے. دوستو، سیدنا امام غزالی رحمت اللہ علیہ آپ دا بیان ہے کہ موت دی سختی جڑی ہے نا، حقیقت صرف اونوں ہی معلوم ہو سکتی جنوں موت آندی. دوسرے نو یا تے قیاس دے ذریعے معلوم ہوندا ہے، قیاس ہرائیاں کہ
انہوں کدی درد ہویا ہے، کوئی تکلیف ہوئی ہے، وہ اس درد تکلیف دے اتے موت دی تکلیف نو قیاس کرے یا دوسرے دی سختی ویکھے تڑفدا ویکھے تے انہوں موت دی سختی معلوم ہوئے تو اے حقیقت دے معلوم نہ ہوئی نا، محض دوسرے تو قیاس ہی کیتا ہے۔ حقیقت فرمایا ہی ہے بھئی وہ جس نال گزردی ہے نا انہوں ہی پتا ہوتا ہے کہ میرے نال کی ہو رہا ہوئے۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے کہ جسم دے جس حصے وچ جان ہے اسی حصے نو تکلیف ہوندی ہے جدوں کوئی سٹ یا چوٹ وجے۔ کسے بندے نو فالج ہویا ہوئے نا، فالج ہویا ہوئے تے اس پاسوں کیونکہ اصل جان نکلی ہوندی، روح نکلی ہوندی تو تا کر کے اس نو اس پاسے دا احساس ختم ہو جاتا ہے، انہوں چونڈی مارو کچھ کرو نا اس نو کوئی پتہ نہیں لگتا کی ہوتا ہے پیا۔ یہ مطلب یہ نکلیا بھی جتھے تکلیف ہوندی ہے اصل وہ کیونکہ جسم سارے جسم دے حصے وچ ہر حصے وچ اللہ تعالی نے روح رکھی، وہ اصل تکلیف جسم نو جدو پہنچے تو روح نو اصل پہنچ دیو۔ تو ہن روح دا ایک حصہ جسم دے حصے وچ موجود ہے جتھے اتے سٹ وجے چوٹ وجے تو وہ روح دے ایک حصے نو وجدی تے پھر کنی تکلیف ہوندی۔ کئی بار تے بندہ چکر کھا کے تے بے ہوش ہو کے ڈگ پیندا ہے نا۔ ہن جسم دے ایک حصے وچ جان دا ایک حصہ آیا کھڑا ہے تے اونوں تکلیف پہنچے تے بندے نو کنا دکھ ہوندا ہے، کنڈا وجدیاں چیخ نکل جاندی ہے، اور روح دے ایک جز نو پہنچی ہے تکلیف، پوری روح نو نہیں ہلے۔ موت جیڑی ہے وہ پھر پوری روح نو آ پہنچتی، موت جیڑی ہے وہ جسم دے اندر روح جتھے جتھے بھی ہونی ہے نا موت نے اتوں اتوں کھچ لیا ہے، اور اس دی ابتدا ہوندی ہے پیراں والے پاس، تا کر کے سب تو پہلا بندے دے پیر ٹھردے ہیں، پھر اتنا ہوندیا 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 کھچدیا کھچدیا اللہ دے فرشتے لے آتے نے کنڈی تک، سنگ والی کنڈی تک۔ جدو روح اتے اپڑتی ہے نا اس ویلے توبہ دا بوا بند ہو جاتا، بس اس ویلے پھر لکھ توبہ کرے کلمہ پڑھے پھر قبول نہیں ہونا۔ اس تو پہلا پہلا اللہ تعالی قبول فرما لینا، اللہ قبول فرما لینا، اس دی مہربانی دی انتہا ویکھو، صدقے انتہا نہیں آکھاں، اس دی مہربانی دا کمال ویکھو، صدقے جاواں۔ غفور غفور رب، تواب الرحیم رب، پہلا پہلا معاف کر دیندا ہے، جے بندہ جان حالے پیراں چوں نکلن لگی ہے تے وے فوراً اللہ سونے ال توبہ کرن لگ پیا تے معافی مل سکتی ہے، لیکن جدو یہ ایتھے اپڑے گی نا بات پھر ختم ہو جانا سلسلہ، اور کوئی توبہ قبول نہیں ہونی۔ ہن کیونکہ فرشتیاں نے وہ سارے جسم دے وچوں ہر جز روح دا ہر جز جڑا ہے نا انہوں کھچنا ہوتا ہے، تے اس دی پھر تکلیف جیڑی ہے نا وہ ہن مثالاں دے دے کے سمجھائی جا سکتی، حقیقت دے حال دا پتہ صرف انہوں ہی ہوتا ہے پھر جنوں وہ آ رہی ہوندی ہے۔ حدیث روایت پاک روایت چاہتا ہے
کہ جے فرشتے اس بندے نو قابو کر کے نہ رکھن تو وہ نس کے جنگل والے پاسے تے دعائی حال پائی پھرے. یہ اللہ دے فرشتے انہوں مضبوط پھڑ لیندے نے تو وہ بندہ پھر نس نہیں سکتا. ایک دوسرا اور سختی اینی ہوتی ہے کہ اونج بندہ کوئی سٹ یا چوٹ وجے نا تو حال دوائی پاندا ہے، لیکن جدوں سٹ چوکھی وجے نا پھر حال دوائی پان دی بجائے بے ہوش ہو جاتا ہے نا. تو موت دی حالت بندہ حال دوائی نہیں پاندا. تو اکثر ویکھیا ہونا ہے بس اکھاں ٹڈیاں جاندیاں، منہ چباڑیاں کھل جاندیاں. وہ بنتا کی ہے، وہ سختی اینی ہوتی کہ انہوں پھر ہوش آش کو نہیں رہتی کی بنتا ہے پیا. ہوں بس وہ بے دم ہو جاتا. اسی واسطے بزرگان دین نے اس دی سختی نو بیان فرماون دی خاطر کہ وہ کیفیت جڑی گزرتی اس نو مختلف مثالاں سمجھایا ہے. مختلف مثالیں دیتی نے سمجھتے حقیقت کی ہونی. حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ سرکار لوکاں نبی سرکار دے دین دے جہاد واسطے واز کرتے سن پے. جہاد واسطے لوکاں بلا رہے سن، ترغیب پہ دے سن، رغبت پہ دے سن، فضیلتاں جہاد دیاں سنا رہے سن. آپ نے فرمایا او بیلیو جے تسا منجے تے موت مری نا اپنی منجی تے تانوں آئی تے پھر تانوں 1000 وارا تلوار دی چوٹ مارن نالوں نا تلوار نال ٹکڑے کرن نالوں وہ سخت موت آنی جے. تے جے اللہ دے رستے وچ مر جاؤ گے نا تے آپ نے فرمایا پھر چنگے رہو گے اس بسترے دی موت نالوں. بسترے دی موت دی تکلیف چوکھی ہونی جے، اللہ دے رستے دے جہاد والی موت دی تکلیف نہیں ہوگی. مولا علی سرکار لوکاں نو واز تقریر فرما رہے سن، جہاد والے پاسے پہ بلاندے سن. حدیث دے حوالے نال کتاب مشارع الاشواق دے اندر لکھیا ہے کہ جہاد جے ہوئے نا سمندر والا جہاد ہوئے صحیح اسلامی جہاد سمندر والا ہوئے نا تے پھر فرمایا انج ہوندا ہے بندے نو موت دے ویلے جس طرح سخت پیاس لگی ہوئے گرمی دا دہاڑ ہوئے تے ٹھنڈا پانی بندہ پیندا ہے نا تے کنی لذت آندی. جے سمندر دا مجاہد شہید ہوئے تے اس بندے نو موت دی تکلیف نالوں الٹا اینی راحت نصیب ہوتی. اور اگر وہ بندہ جڑا اسلام دے واسطے شہید ہوتا ہے وہ شہید ہوئے دریا سمندر دی موت تو علاوہ خشکی دی موت مرے شہادت لوے تو پھر انہوں اینی تکلیف ہوتی ہے جی میں کیڑی نہیں چک مار دی کیڑی دے کٹن جنی تکلیف انہوں محسوس ہوتی ہے، چوکھی نہیں ہوتی. اس واسطے پاک علی سرکار رغبت دے سن لوگو جہاد کرو، اے اللہ دے رستے لڑو، اللہ دے رستے مرو، چنگے رہو گے. جے اونج مر گئے تے 1000 وارا تلوار نال ٹوٹے کرن دا عذاب ہونا جے او دے نالوں چنگا ہے وہی موت لو جڑی بندے نو سوکھی آ جاوے. ذرا مدے نال آکھو سبحان اللہ. صدقے جاواں تے اے تے پاک علی سرکار دا بیان سی.
حضرت شداد بن اوس رضی اللہ تعالی نو فرماندے نے کہ کسے نو آریاں نال چیریا جاوے نا، کینچیاں نال کتریا جاوے، ہانڈیاں وچ ابالیا جاوے تو اس نالوں موت دا سخت عذاب ہوندا ہے۔ یہ مثالاں دے دے کے انہاں سمجھایا ہے، حقیقت پھر بھی نہیں پئی سالے آؤندی سامنے۔ ہاں جی، یہ صرف مثال ہی نے، حقیقت دا پتہ صرف انہوں لگتا ہے جڑا ہے۔ تاں تے میں تن پچھلے جو میں سنایا ہے بھئی کیوں حضرت عیسیٰ علیہ السلام دے جسم مبارک جو خون دے موت یاد آنی ہے تے خون دے قطرے ڈگنے شروع ہو جانے جیندیاں دے وچوں، حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام۔ لیکن کیونکہ سارے دل جڑے نے وہ دنیا دے پردیاں وچ اتنے مصروف اور اتنے غافل ہو گئے ہیں کہ انہوں نے اس پاسے توجہ نہیں جاندی، دھیان نہیں جاتا، ادھر ویکھ نہیں سکتے اس حقیقت نو۔ تو حضرت شداد بن اوس فرماندے نے آریاں نال چیریا جاوے، کینچیاں نال کتریا جاوے بندے نو تھوڑا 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 تھوڑا، ہانڈی چبالیا جاوے تو یہ عذاب گھٹ، سزا گھٹ ہوے گی، ان دی پیڑ گھٹ ہوے گی، موت یہ ود۔ تے فرمایا جے کدھر مردہ بندیاں نو پیچھا دس سکتا ہوئے نا صحیح صورت حال میرے نال کی گزری ہے تو دنیا دی زندگی لذت آوے ہی نہ، ساریاں لذتاں بول جان جے انہاں نو پیچھا دس سکے بچارا کہ میرے نال بنی کی۔ حدیث پاک کے چاہتا ہے مصنف ابن ابی شیبہ دی حدیث پاک کے سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دا ایک گروہ، بنی اسرائیل دے کچھ بندے قبرستان گئے تے کہن لگے یار ایتھے 2 رکعت نماز پڑھ کے نہ قبرستان تے کدھر دعا کریے، اللہ تعالیٰ کوئی ایتھوں بندہ کڈے قبرستان جڑا کوئی سانو دسے دے صحیح بھی انہاں نال بنی کی موت انہاں نو کیویں آئی۔ انہیں اسی طرح کیتا، 2 رکعت نماز پڑھی، پڑھ کے تے دعا منگی اللہ دی بارگاہ وچ۔ ایک بندہ قبر چ نکلیا تے اون دے متھے دے وچ سجدے دا نشان سی۔ کہنے لگا اوے بیلیو کی آندے جے، کی چاہندے جے؟ مینوں 100 سال ہو گیا جے دنیا تو مریا، موت دی چلن جیڑی ہے نا وہ میں حالے تک محسوس کر رہا ہوں۔ موت 100 سال ہو گیا ہے مینوں مریا، لیکن موت دی تکلیف جیڑی ہے نا وہ مینوں حالے تک بھی محسوس پئی ہوندی ہے۔ تے ہن دعا کرو اللہ واپس مینوں اوتھے اس حال تے کر دے تے پھر موت نہ آوے مینوں کدھرے، پھر وہی تکلیف مینوں دوبارہ نہ لینی پوے۔ ہاں جی، ہوں اندازہ لگا 100 سال تو بعد پھر بھی مردے نو وہ تکلیف محسوس ہوندی ہے پئی، تو بیلیا اساں اپنے اندھے دل اور غافل اور پتھر دل ہون دے حیران کہ سانو یہو جہ سخت لمحات جڑے نے نا وہ یاد ہی کوئی نہیں، جے کوئی یاد دواوے تے اساں اندے نال بھی ناراض ہو جانے ہیں بھی یار کتے لے جانا، ویکھی جائے گی موت جدو آوے گی، ویکھی جائے گی، لے کوئی گل کرنے والی، باقی بھی مردے نے اساں بھی مر جاں۔ ہن میں جناب دے سامنے فرشتے دی کیفیت بیان کراں کہ جدو مالک الموت آندا ہے وہ کس شکل چاہتا ہے۔ کتاب چو پیش پیا کرنا امام غزالی نے الاحیاء کے اندر اور امام عبد الحق شبیلی نے کتاب العاقبت لکھا ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ملک الموت نو فرمایا حل تستطيع ان تريني الصورة التي تقبض فيها روح الفاجر۔ حضرت ابراہیم خلیل نے فرمایا ملک الموت نو مینو او شکل وکھا سکنا ہے
جس شکل دے اندر تو کافر دے منافق دی روح کڈن آنا کہن لگا لا تطیق ذالک اے ابراہیم خلیل جو شکل ویکھی برداشت تواڈے کول نہیں ہونی. آپ نے فرمایا وخا تے صحیح میں کر لاں گا. ملک الموت تھوڑی دیر ایک پاسے ہو کے پھر حضرت دے سامنے آئے. شکل سی کالا سیاہ سر تو پیراں تک کالے سیاہ کپڑے وال ایڈے ایڈے جی سوئے دے سوئے برابر وال جسم تو کھڑے بدبو اینی کہ بے بہا منہ پہ نکل دیے جڑیاں اس دے اے جناب جی ناساں سن انہاں دے وچوں اگ دے دھوئیں دے شولے پہ نکلدے نے. اے شکل حضرت اسرائیل ملک الموت نے پیش کی. فغشی علیہ حضرت ابراہیم علیہ السلام بے ہوش ہو گئے غشی تاری ہو گئی. پھر حضرت ابراہیم نو جدو ہوش آئیے ملک الموت اصلی شکل چ گیا وے. آپ نے فرمایا جے ملک الموت آ تو ایویں کافر تے منافق کول آنا وے تے انہوں اگلے عذاب دی کی لوڑ ہے. اے نہیں عذاب کافی ہے مینوں ویکھ کے برداشت نہیں ہویا تے تو اس شکل چ اونوں آن کے مارنا وے. اللہ دے بندیا اے کافر دے منافق دے کول جدوں ملک الموت آوندا ہے ایڈی کبھی شکل بنا کے آوندا ہے. آخر اللہ دی ناراضگی تے غضب والا جو کافر منافق ہوندا ہے اور بھولیا کی او دے دنیا دے مال متا سامان نو وینا ہے جہد کول موت موت والا فرشتہ ایڈی سخت شکل چاہے انہوں ویخ دیا ہی کافر اپنے سارے لذت عیاشیاں نو بھول جاندہ ہے. لیکن جدو مومن دے کول آوے بڑی سونی شکل بنا کے آوندا وے. ذرا مدد سبحان اللہ. خدا دے بندیا اللہ وحدہ لا شریک مولا سونا جدو مومن الملک الموت نو بھیجدا ہے مومن ہوے داتا حجویری ورگا پھر کیوں اللہ سونے دا فرشتہ انہوں رحمت بن کے او دے کول کیوں نہ آوے. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. اس واسطے حضرت شیخ فرید عطار اللہ دا بڑا بڑا بزرگ گزریا وے. آپ دی پنساری دی دکان سی پنسار دی دکان تے آپ بیٹھے نے بڑے وڈے مالدار تے سیٹ قسم دے بندے سن. ایک درویش آیا انہیں سر دے کولا رکھیا ہویا سی آندا اللہ دے نام تے دے. حضرت شیخ فرید عطار نے منہ پھیر لیا مال دے نشے وچ بیٹھے سن دکانداری دے نشے وچ بیٹھے سن منہ پھیر لیا مغروری دے نال. انہیں پھر آخیا اللہ دے نام تے دے. آپ پھر منہ پھیر لیا انہیں آخیا اب فرید الدین مرنا نہیں ہوں رب نو جان نہیں دینی. جدو یہ گل انہیں کیتی ہے اس درویش نے گل کیتی ہے فرید عطار مغروری نال مڑ جواب دیتا ہے جے تو جان دے دے گا اساں بھی جان دے چھوڑاں گے جے تو مر لوے گا اساں بھی مر لواں گے. حضرت نے گل کیتی ہے وہ جڑا درویش سی کولا مبارک اپنا زمین تے رکھیا ہوئے اتنے سر رکھ کے جان دے دین لگا آندا فریدا اساں دے انج مرنے ہیں تو کیویں مرے گا تینوں موت کیویں آنی ہے. جدو ایک گل ویکھی کیفیت اللہ دے فقیر دی جویں آٹے وچوں لون نوال کھچی دا انج جناب انہوں موت آئی ہے. ہن اللہ سونے دے فقیر جناب اس فرید عطار درویش
درویش نے ہالے درویشی وچ نہیں آیا سیٹھ سی جدو یہ حالت ویکھیے اسی ٹائم دل نو چوٹ وجیے خوف اللہ دا پیدا ہویا ہے دکان ساری رب دے نام تے لٹا دتی یہو جی فقیری مل لئیے حضرت شیخ جلال الدین رومی مولا روم فرماندے نے عشق دے 7 شہر نے عشق دے شہر دے 7 بازار نے اساں ایک بازار پھرے ہیں فرید الدین سارے پھر چکیا ہوئے ذرا مزے نال سبحان اللہ خدا دے بندیا صدقے جاواں جدو مومن کامل تے مومن تے موت آئی ہاں جی فرشتہ جدوں دے سامنے آئی اس دے متھے دے پسینہ آئی متھے دے پسینہ حدیث چاہتا ہے المومن یموت بعرق الجبین مومن موت مومن متھے دے پسینے دے نال مردا ہے متھے پیشانی تے مڑکا آندا ہے اے مومن دی موت دی نشانی نبی پاک سرکار نے خود بیان فرمائی ہے اور اتے ایک گل کردیا جاواں ایک گل ذہن چ رکھی بعض اوقات اللہ سونا اپنے کئی نیک بندیاں دے اوتے موت دی سختی چوکھی لیا ہے کادے واسطے لیا ہے ایک مقصد یہ ہوتا ہے جڑا دنیا میں کول کوئی کمی کتاہی ہو گئی ہے میں اتے ہی تھو چھوڑا تکلیف موت ویلے ہی دے دیواں تاکہ اگلے عذاب تو ہمیشہ واسطے امن جا جاوے یا دوسرا مقصد یہ ہوتا ہے دوجا مقصد یہ ہوتا وے یا اندے درجے بلند کرا کیونکہ جنہ مومن نو تکلیف پہنچتی ہے اللہ دی بارگاہ وچ اونا شان ود جاندا ہے اللہ وحدہ لا شریک دا سونا نبی فرماؤں ہے فرمایا یارو جڑا جنہ زیادہ کوئی فضیلت والا ہوئے گا وہ نہیں زیادہ دکھاں دے تکلیفاں دنیا چ رہے گا کیونکہ اللہ وحدہ لا شریک مولا نے اس دنیا چ دکھ تکلیفاں دینیاں ہی ہوندیاں نے پر غیراں نو دیندا ہے عذاب بنا کے اپنیاں نو دیندا ہے درجے بلند فرما کے اور صبر کردا وے تکلیف دے اندر اپنے نفس نو قابو رکھ دے مولا دا ہر حال شکر کردا وے پھر مولا کائنات جدوں اونوں ویکھدا ہے میرا بندہ ہر حال وچ میرے تے راضی پیا آوندا وے اونوں اپنا قرب خاص نصیب فرماوندا ہے جنت دا ہر ویلے اچا درجہ فرماوندا ہے تا نبی سرکار نے فرمایا فل امسل ثم الامسل جنہ کوئی درجہ شان اللہ دی بارگاہ وچ زیادہ رکھے گا اونا تکلیف زیادہ ہوے گی تا مدنی سرکار محبوب خدا نو دے جسم مبارک ہمیشہ بیمار رہندا سی حتیٰ کہ آپ سرکار دا لقب پی گیا سی سقام العرب عرب دا سب تو چوکھا بیمار آپ ہی تکلیف مبارک رہندے سن ادھروں حبیب خدا سی ادھروں تکلیف چوکھی رکھدے سن تا کر کے تاکہ دنیا نو پتہ لگ جاوے تساں شکر کردے ہو چنگے چوکھے ویلے اساں مولا دا شکر کرنے آ تکلیف دے ویلے اصل بندہ تو سی وہی ہے نا رب دا اور رب دا ہی بندہ ہوئے گا کامل جڑا جنہ دکھ آوے اونا مولا تے چوکھا راضی ہوئے
پھر پتہ لگتا ہے باقی رب سونے دا بندہ ہے. اس واسطے حضرت سیدنا غوث پاک میرا فرماؤندے نے فرمایا یارو جویں تانوں سکھ وچ نعمتاں وچ راحت محسوس ہوندی ہے سکون آوندا وے سانو تکلیفاں تے دکھاں وچ انج سکون آوندا ہے ان سکون آتا ہے. اللہ دے پیاریاں نو تا رب وحدہ لا شریک مولا اپنے کئی پیاریاں دے اوتے موت دے ویلے سختی زیادہ کردا ہے تاکہ انہاں دے درجے بلند فرماواں. حضرت سیدہ عائشہ پاک فرماؤندیاں نے جدوں میں محبوب خدا سرکار دی موت دی سختی نو ویکھیا وے موت دی سختی نو ویکھیا وے میں کسے ہور دی موت دی نرمی ویکھ کے مینوں کدی رشک نہیں آیا میں انہوں چنگا نہیں سمجھا اس واسطے کہ محبوب خدا نال اتنی سختی ہوئی ہے. حضور سرکار دے پر قربان جاواں جدوں موت پاک دا ویلا آیا ہے حضور سرکار نال پیالہ مبارک پانی شریف دا رکھیا ہویا سی. آپ سرکار اس پانی مبارک دے پیالے مبارک دے پانی دے وچ ہاتھ مبارک بھیوں کے اپنے چہرے مبارک تے لاؤندے سن اور فرماندے سن موت دی سختی بڑی سخت ہے موت دی سختی بڑی سخت ہے. وجاءت سکرۃ الموت بالحق. اللہ دیا بندیا محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دے راز سمجھ آن والے تے نہیں پر رب دے پاک نبی سرکار دی اور سختی اللہ سونے نے کرا کے دسیا وے. میرا پاک نبی میرا پاک محبوب انیاں شاناں والا جے جس حال چی میں سختی کیتی ہے میرا محبوب ہمیشہ میرے تے راضی رہا ہے خوشی رہا وے. تا محبوب اللہ سونے صدقے جاواں آپ سرکار نو ایویں تے نہیں سی بنایا رب جاندا سی ادھروں وہ تکلیف بھی ویکھ ادھروں پاک حسن والی تکلیف بھی ویکھ ادھروں پاک حسین والے دکھ بھی ویکھ. حقیقت جو سارے محبوب خدا نو پہ پہنچدے نے بزرگ فرماؤندے نے اللہ دی بے نیازی ہے رب سونے بنایا کیسا عجیب ہے جنہ کسے نال پیار چوکھا کردا ہے انہوں دکھ چوکھے دیندا ہے. سنو ایک گل اتنے نقطہ سمجھاواں ذرا بولو سبحان اللہ. اگر اپنے نا اللہ تعالی سارا تو سوکھا رکھدا سارا تو سوکھا رکھدا نا تے سارے کافر مومن ہو جانے سن تے رب دے سارے ولی بنن نو پھرنے سن سارے بج بج آنا سی میں بھی اللہ دا ولی بنا. پر جدوں دکھ ویکھدے نے بے وقوف اصل سکھ تو محروم رہ جاندے نے. اللہ دی معرفت والا سکھ رب دی رضا والا سکھ رب دے دیدار والا سکھ میرے شیخ فرماؤندے نے جڑا اللہ دے ولی نو غم ہوندا ہے جو غم دنیا تے ونڈ چھوڑے ساری دنیا غم نال ہی مر جاوے. جڑا اللہ دے ولی نو خوشی ہوندی ہے جو خوشی کائنات وچ ونڈ دے وے ساری دنیا خوشی نال ہی مر جاوے برداشت ہی نہ کر سکے کیونکہ اللہ دا ولی غم اونوں ایک رب دے ہجر دا ستاوندا ہے. ہجر وچ مت رب سونا بے نیازی نال اپنے دربار تو ہٹا چھوڑے ایک اے غم ستاوندا ہے دوسرا پھر اللہ وحدہ لا شریک مولا دے عذاباں دے منظر سامنے ہوندے نے او غم وکھرے ستاوندے نے. اللہ وحدہ لا شریک دے فقیر نو جڑی خوشی ہوندی ہے او اللہ دی معرفت دے دیدار دی ہوندی ہے. مدر والا سبحان اللہ. اس واسطے انہاں دی خوشی بھی بے مثال ہے انہاں دا دکھ بھی بے مثال ہے. اس واسطے یاراں کسے دا دکھ ویکھ کے تے اے نہ سمجھی اے رب دے عذاب وچ پھڑیا ہویا ہے. کسے دا سکھ ویکھ کے دھوکھا نہ کھاویں اندے تے رب راضی ہویا کھڑا ہے. نا یہ تے پتے قیامت نو لگن گے یا ویکھیں تے ان ویکھی جنوں رب نے دین دی دولت عطا فرمائی گئی لکھ دکھ ویکھے سمجھی سکھ وچ پیا رہندا ای.
رسول اللہ مدد سبحان اللہ. ہاں کسے دا سکھ ویکھ کے دھوکھا نہ کھاویں، کسے دا دکھ ویکھ کے دین تو دور نہ ہو جاویں. رب سونا جنوں دین دی دولت عطا فرماوے اون دے واسطے دکھ سکھ نے، جڑا دین تو محروم ہے اون دے سکھ بھی دکھ سمجھی. قسم خدا دی کر کے او لکھ راحت وچ رہے سمجھی زحمت وچ. ہاں رکھ سکون وچ ویکھے نا اونوں سمجھی کروڑاں پریشانیاں وچ. اصل قلبی سکون دی دولت فقیر نو ملدی ہے. وہ کروڑا دکھ بھی آون نا دل نہیں فقیر دا پریشان ہوتا. ہاں یہ اللہ تعالی عجیب ہی کیفیت ہوندی بنائی ہوندی ہے. گل توجہ نال ذرا مدے نال سبحان اللہ. ہے اللہ وحدہ لا شریک اپنے پیاریاں نو موت ویلے یا اس تو پہلا جیڑی سختی دیندا ہی نا محض اس واسطے دیندا ہے دوسرے واسطے محرومی دا سبب بن جاندا ہے. وہ آندے نے ہائے اوئے یہ انج ہوئی ہے اساں تے نہ ہی رب دے بنیے چنگا ہے. ہاں جی نہ ہی رب دے بنیے چنگا ہے. بھئی یہ تے اوکھا ہی کم بڑا ہے. دنیا چوندے کول کوئی نیکیاں ہوئیاں ہوندیاں نے نیکیاں مثلا بھی کسے نو راہ چا دسیا کسے نو راہ چا دسیا کسے نو پیسے چا دتے کسے نو کچھ بہرحال کچھ اندر کول جے چنگا عمل کوئی اپنی دنیا داری دی خاطر ہو گیا کیونکہ اللہ دی رضا دی خاطر تو کردا نہیں انہوں رب مننے تے رب نو مننے تے رب دی رضا دی خاطر کرے. اپنے دنیا دے مفاد دی خاطر جے وہ نیکی کوئی کر جاوے نا تے اللہ سونا جڑا ہے نا عادل بڑا ہے. ہاں اللہ فرماندا ان اللہ لا یضیع اجر المحسنین. نیکی کرن والیاں دی نیکی دا اجر اللہ ضائع نہیں کردا. تو پھر کی کردا ہے ہن کافر دا اگلے جہان حصہ نہیں ہوندا وہ پھر اللہ تعالی یا تے انہوں دنیا وچ پیسہ چوکھا دتی رکھے گا کوئی نہ کوئی راحت ایتھے انہوں دتی رکھے گا تاکہ حصہ اندا پورا کراں. یا پھر موت جدو آون لگے گی نا اس ویلے انہوں تھوڑی نرمی دے دے گا تاکہ اندا اے کوئی نیکی پلیکھے نالے نو کسے طرح بھی ہو گئی ہے نا اے اپنا حصہ ایتھے پورا کرے تے اگلا عذاب میں کم نہ کراں پھر اندے تے لگائی جاوے تے لگائی جاوے تے لگائی جاوے. اس واسطے کسے منافق دی موت ہولی ویکھے نا تے انہوں چنگا نہ سمجھی اندے واسطے. ہاں اور سمجھی رب وحدہ لا شریک مولا اندی کیتی دی اتھے ہی انہوں دیندا پیا تاکہ اگر لمے عذاب وچ انہوں ہمیشہ واسطے رکھا. اور اگر کسے مومن دے اوتے حالت سخت ویکھے تے نہ سمجھی کہ اندے واسطے بڑا ہی برا پیا ہوندا ہے. نہ ہو سکدا ہے اندے کول دنیا وچ کوئی اونچ نیچ ہو گئی ہوئے تے رب سونا انہوں ایسے زندگی دے وچ پوری سزا اپنی دینا چاہتا ہوئے تاکہ اگا اینو ہمیشہ واسطے راحت تے امن والی زندگی عطا فرما چھوڑا. سبحان اللہ صدقے جاواں. اے جناب جی موت مالک الموت رب وحدہ لا شریک مولا سونے نے اس مالک الموت نو اے طاقت بخشی ہو جنیاں شکلاں بناوے بنا سکتا ہے. جنیاں شکلاں بناوے اللہ دے فرشتے جڑے نا جنیاں شکلاں وٹا سکتے ہیں. تو مالک الموت تو پتہ ہے کہ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ کول بھی آیا سی انسان دی شکل چ آیا تو آپ نے پوچھا کیویں آیا ہے آندا جان لینا ہے. آپ جلال چاہے تو رکھ تھپڑ دیتا اکھ کڈ کے اور رکھ دیتی اکھ چکی تے ہاتھ تے لے کے تے اللہ دی بارگاہ وچ جتھے اللہ نے ان دی حد مقرر کیتی سی کہ تیرے نال اساں ایتھے ہی گل کرنی کیونکہ اللہ دا تے کوئی مکان نہیں نہ تھا اللہ دی کوئی حد نہیں. اوتھے پہنچے عرض کیتی یا اللہ کہو جے بندے کول کلے آئی
جڑا مرنا ہی نہیں چاہتا، میری اک کٹ دیتی، اللہ سونے نے انہوں اک واپس کر دیتی، تے اللہ تعالی نے انہوں فرمایا ویخ اپنے محبوبہ دے کنے خیال رکھ رہے۔ اللہ نے فرمایا جا میرے کلیم نو کہو ٹگے دے کانڈ دے، ٹگے دی کانڈ دے ہاتھ رکھن، جن وال تھلے ہون آپ اونی زندگی ودا دینے ہیں۔ ملک الموت آئے، انہیں آخیا کلیم اللہ فرماؤں ہے سونا کہ میرے کلیم نو آخو ٹگے دی کانڈ دے ہاتھ رکھن، جن وال تھلے آن کے زندگی آپ اونی دے دیا گے۔ آپ نے فرمایا تو مڑ کی ہونا ہے، وہ بعد کی ہونا ہے؟ انہیں آخیا وہ بعد موت ہی، تو فرمایا جی کل آنی ہونا ہی کر لے۔ اللہ تعالی نے اے عمل کلیم تو اسرائیل تو کیوں کرایا؟ رب دسنا چاہتا سی کہ میرے کئی یہو جہ بندے ہیں محبوب جنہوں میں انہوں دی مرضی تو بغیر نہیں ماردا۔ توجہ نہیں فرمائی؟ وہ پسند کرتے ہیں تو پھر میں آنا، نہیں تو ایڈے تگڑے لوگ میں بنائے نے، وہ تو اسرائیل تھپڑ مار کے اکھ کڈ لیندے تے جان کتوں دین گے؟ توجہ نہیں فرمائی؟ اے اللہ تعالی اپنے پیاریاں دے پیار والیاں شاناں وکھاوندا ہے، کیونکہ ایک مقام ہے انہاں پیاریاں دا، توجہ نال، ایک مقام ہے انہاں دے اوتے خوف دا، ایک مقام ہے انہاں دی محبوبیت دا۔ جدوں خوف اللہ دے خوف دا مقام انہاں تے آیا ہوئے پھر سارے زمانے نالوں آپ نو گھٹ سمجھن گے، پھر اللہ دی بارگاہ چ روئی جان گے، گڑ گڑائی جان گے، تے لوگ ویکھن گے تے آکھن گے سارے نالوں یار کوئی بڑا وڈا پتہ نہیں ہے کی ہے، یہ کہو جا بندہ ہے جڑا اینا پیروں۔ یہ ہے مقام خوف انہاں دا، اینو آکھدے نے مقام عبدیت، مقام بندگی وچ ہون تے اللہ سونے دے ناز یہ اٹھاندے نے، پھر پاویں آریاں وچ چیرے جان، پاویں 72 وارو واری کوائی جان، وہ پھر کواندہ ہے، اے قبول کردے نے، فخر کردے نے، ٹھیک ہے سونا جو پیا کردہ راضی ہوندے نے، وہ ہے بندگی دا مقام۔ ایک انہاں دا مقام محبوبیت، اللہ نے انہاں نال محبت بھی تو کیتی ہے نا، جدوں محبوبیت دے مقام تے ہون، گل سمجھی، عبدیت اور بندگی تے مقام تے ہون، پھر رب ناز کرتا ہے، اے نیاز وکھاؤندے نے، جدوں مقام محبوبیت تے ہون پھر اے ناز کردے نے، رب انہاں دے ناز نو قبول کردا ہے۔ مدنالا سبحان اللہ۔ اسی واسطے ہوں وہ ملک الموت دا آنا محبوب خدا دے کول، تے پھر وہ جو سختی ہے انہوں مت سمجھی کہ وہ نعوذ باللہ آپ دی شان وچ کمی دی وجہ نال سی، نا کلیم نو وینا ہے پیا، وہ تھپڑ مار کے تے حضرت اسرائیل ملک الموت دی اکھ کڈی کھڑے نے، تے کلیم جو کو جو صدقہ مصطفیٰ دا ہے، ہاں وہ تے کلیم نو پوچھنا، مت آکھے میں امتی ہون دے لحاظ نال کیا گل کرنا وا، نا وہ پوچھ حضرت کلیم تو کہ وہ بھی امتی ہون دی تمنا پہ کر دے، یا مولا کریما جدو آپ سرکار محبوب خدا دی امت نو ویکھیا موسیٰ کلیم نے عرض کیتی مولا او امت میری چا بنا جیدی اے شان ہے، اللہ تعالی نے فرمایا اے کلیم او امت میں اپنے حبیب دی بنائی ہے۔ حضرت کلیم عرض کر دے نے یا مولا جے او امت مینو نہیں دینا ہے تے مینو ہی ہوندا امتی چا بنا۔ مدر والا سبحان اللہ۔ بار صورت گل سمجھا جے ملک الموت
مومن دے کول مومن ہوئے منافق نہ ہوئے حضور دے دین دا دشمن نہ ہوئے پھر بڑی اچھی شکل چاہتے ہیں تے بندے دی جان قبض کرتے ہیں مختلف کیفیتاں دے نال. یہ تھوڑا جا بیان کیتا ہے وقت مک گیا ہے. میں آیا بھی دیر نال میں وچوں ساہ کافی لیندا رہا تقریراں تو چھٹی کیتی رکھی ایک دو دن ہفتے 2-4 دن تقریر کر لیندا سا. پچھلا ہفتہ پورا پھر سفر پیا مینوں تے جناب پھر تقریراں ہیٹ اتے تے او طبیعت تھکی اکی اج میرا ارادہ سی بھی نہ بولا میں لیکن پھر بھی میں آخیا چلو دوست احباب آئے نے کچھ نہ کچھ بیان ہو جاوے. سلسلہ قسط وار جاری ہے تقریر انشاءاللہ اگلے جمعے زندگی رہی تو پھر تھانوں باقی دا موضوع سناواں گا. زندہ رہا تے عید دی اج کل صبح دی نماز کنے بجے ہو رہی پترو؟ ہاں 6:15 7 8 انشاءاللہ 8 یا 8:30 بجے نہ 8 بجے میرے خیال ٹھیک ہے 8:30 نہیں جڑی بکری دے نا یہ چھتی کری دی ہے تے جڑی سیویاں والی ہے وہ دیر نال کری دی. عید جڑی ہے وہ چھتی کرنی چاہیے اس واسطے 8 یا 8:30 بجے عید کراواں گا. جڑے بیلیاں نو اللہ تعالی قربانی دی توفیق دتی ہے وہ کھلا نہ کسے ویلفیئر سوسائٹی نو دیا جے. ویلفیئر سوسائٹیاں نو کھلا نہیں لگدیاں یہ ساریاں برباد کر دے جے. کیوں؟ اس واسطے کہ ویلفیئر جڑا نا اندر وہ ہر شامل ہوتا ہے. چوڑا بھی بچے تے بد مذہب بھی بچے تے جڑا مرضی وہ سارا ویلفیئر ہوتا ہے. یہ انگریزاں دا جو ویلفیئر بنایا ہے ہوں اندر کوئی تمیز تھوڑی ہونی. ایک کھل اتے لگتی ہے جتھے مومن تے لائی جاوے صحیح سنی مسلمان تے لائی جاوے. ایک پھر ہووے بھی او بالکل حقدار یا پھر جناب مسجد اتنے لا دیو. ہاں جی تے مسجد بھی کسے بد مذہب دی نہ ہوئے. اگر بد مذہب دی سنی مذہب تو علاوہ کسے اور مسجد دے تعمیر دے اندر تساں جناب مطلب کھل پائی تے کھل برباد کیتی تساں پکی گل جے میں تھانوں سیدھا ثابت پتہ میں چھپان والی گل نہیں کرنی سیدھا ثابت تھانوں فتوی پہ دسنا. اے اج کل جماعتاں تنظیماں سب لوٹ کھسٹ پائی کھڑے نے. ایتھے تے اجے اوتے مسجد شریف دی چھت پاونی آپاں تے مسجد دی چھت پا لواں گے جڑے دوستاں نوں توفیق ہو. یا جڑے ایتھے نہ دین نہیں دے سکتے تے انہاں نوں اوتھے اپنے محلے دا کوئی غریب جن گھر ٹی وی نہ ہوے تے بچے ہوندے سکول نہ ہون اونوں دے چھڈیا جے. ہاں جڑا ٹی وی والا او تے بے ایمان خود امیر ہے نا اونوں کی دینا ہے. اوندے تے خود قربانی فرض ہے. او ٹی وی ویچے تے قربانی کرے. توجہ نہیں فرمائی. 10,000 دا ٹی وی ہے تے 5,000 دی قربانی آ جاندی. اونوں کادی قربانی اپاں کلاں دینیاں نے. اونوں نہ مسکین سمجھا جے بھولے نہیں بنی دا. تے سکول بچے پائی کھڑا ہے نام مراد 2,000 روپیہ فیس بنی کھڑی ہے مہینے دی. وہ ساری یہودیت دے پیچھے بھری کھڑا ہے. تو ہوں بعد جا کے جی میں غریب ہاں میں قربانی نہیں دے سکتا. خیر وہ پاوے قربانی دے تو پاوے نہ دے پر قسماں نوں کھاوے. تے باقی گل یہ بھائی کوئی غریب ویک کے امام مسجد نو بھی لگ جاندی مینوں نہیں لگے گی سیدھی جی گل جی. اتنے کھلا جڑی مسجد واسطے مینوں دیا جے مطلب ایتھے جے دینی ہے تو مینوں نہیں کسے دینی اتنے دینی جے مسجد دی چھت واسطے. عید جمعے والے دن چند صحیح ویکھیا گیا انشاءاللہ اس دے مطابق جڑا نا چند ساڈے درویشاں اتنے خود ویکھیا سی. متان نہیں تے جے نہ ویکھدے تے مڑ رولا بن جانا. اس واسطے اس دے مطابق اساں عید جمعے والے دن کران گے. ٹائم 8:30 حد 8 بجے تشریف لیا جے. اس تو پہلا 8:30 بجے ہر صورت کھڑی کر دیاں گے انشاءاللہ العزیز. صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم بعدد معلوماتک. ربنا توفنا مسلمین والحقنا بالصالحین. یا اللہ مدنی محمد پاک دے جوڑے مبارک دا صدقہ سانو خاتمہ ایمان تے نصیب. اللہ بڑا ڈر لگتا ہے انج لگتا ہے جویں ایمان نکلن لگا ہے. مدنی محمد پاک دے صدقے یا اللہ اس فتنیاں تے ملعون ماحول چو سانو ایمان دی دولت نال دنیا تو لے جاویں یا اللہ. وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا آندے گئے نیڑے بہندے گئے
ساری دھرتی تے رحمت ونڈے دا گیا جڑے آندے گئے نیڑے بہاندے گئے جڑے آندے گئے نیڑے بہاندے گئے سینے لا کے محمد رنگے لا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا سارے نبیانوں معراج ہے پر زمین سارے نبیانوں معراج ہے پر زمین سارے مدنی نو معراج عرش بری سارے مدنی نو معراج عرش بری تاج رب تو ملا رحمت العالمین تاج رب تو ملا رحمت العالمین کعبہ کا حسین دے درجے پہلا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا جگ سارے دا محبوب مدنی میٹھا ساری دھرتی تے رحمت ونڈے لا گیا جڑے آندے گئے نیڑے بہاندے گئے جڑے آندے گئے نیڑے بہاندے گئے سینے لا کے محمد رنگے لا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا شب معراج کئی گئی امامت ملی شب معراج کئی گئی امامت ملی ہوئے کل انبیاء آپ دے مقتدی ہوئے کل انبیاء آپ دے کل مقتدی شان سارے نبیاں کولوں وڈ گئی شان سارے نبیاں کولوں وڈ گئی مرتبے رب محمد نو دیندا گیا مرتبے رب محمد نو دیندا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا جگ سارے دا محبوب مدنی میٹھا ساری دھرتی تے رحمت ونڈے لا گیا جڑے آندے گئے نیڑے بہاندے گئے جڑے آندے گئے نیڑے بہاندے گئے سینے لا کے محمد رنگے لا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا شب معراج کئی گئی امامت ملی شب معراج کئی گئی امامت ملی ہوئے کل انبیاء آپ دے مقتدی ہوئے کل انبیاء آپ دے مقتدی شان سارے نبیاں کولوں وڈ گئی شان سارے نبیاں کولوں وڈ گئی مرتبے رب محمد نو دیندا گیا مرتبے رب محمد نو دیندا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا جگ سارے دا محبوب مدنی میٹھا شان سارا دی تقسیم رب کر دتی شان سارا دی تقسیم رب کر دتی گل ساری محمد اتے آم کی گل ساری محمد اتے آم کی اس تو ود کے نہ آیا نہ آنا کوئی اس تو ود
کیتا اثر کیویں حبشے اتے